جھولی پھیلائیے علی اکبر پاک دستار لائیے اما دی جھولی میں تو سر رکھ کے ستن میری سین کئی ویلے پتر دا متھا چم دیے کئی ویلے زلفا کو انگلی پھرے دیے کئی ویلے رخسار چم دیے حسرت دی نگاہ نال دکھدی بیٹھی ہے پاک امام پوچھنا کرن اما کیا وجہ ہے فرمایا میرا پتر ویندا پئی شالا سرخری تھی کے آوے میں کو لگ دے ول اے چہرہ نظر نہ آسی تو میں تھی دیا میں کو لگ دے ول چہرہ نظر نہ آسی علی اکبر پاک تر پین بابا میں اجازت گھن آیا فرمایا میرا لال قریب آ حضرت امام علی اکبر پاک قریب آئے میرے مولا حسین پتر کو ہاں نال لائے نانے دے مدینے دو منہ کر کے کیا دن تو آدھے ول پڑھنا ماشاءاللہ بزرگاں دن ول پڑھو حضور دے غلاموں تیری محبت کو سلام ہے بابا جی آدن ول پڑھو ادھو بھائی جان آدن ول پڑھو اللہ تو کو سلامت فرماوے تو آدھے تیر کو دیکھ کے اکبر دینا تاریخ شادی دے بھر کے میرا پورا اسا شہادت پڑھ دے ہیں لیکن ادب دے دائرے وچ پڑھ دے جڑا سنی ہوندے با ادب ہوندے جڑا بے ادب ہوندے او کرے سنی نہیں ہو سکدا کیونکہ سارے شیخ طریقت نے سب کو ادب سکھائے نبی دی آل دا نا ادب نال چاونے احترام نال چاونے مسلمانوں اللہ ہر دی اولاد کو سلامت رکھے اللہ ہر دی اولاد کو جناب والا اپنی حفظ و امانت رکھے میرے نبی دے غلاموں امام علی اکبر پاک تر پائن جدا ونجن لگن دل وچ خیال آئے اے علی اکبر ویدا پئی اج وینے وینے اپنے پھرا بیمار کو تملا بن جائے کربلا دے میدان تو بعد بہت امتحان دیکھن بہت ازمائشاں دیکھن علی دا لال جناب والا حسین دے دل دا چین خیمے وچ آئے حضرت امام علی اکبر پاک خیمے وچ آئے امام سجاد حالت آرام وچ پہلے پھرا دے جناب والا متھا چومے نے متھا چوم کریں انہیں رخسارہ تے منہ رکھ کے کیا دن شالا ترٹے نمان پھراما دے مقبے دی سارے آسے پتر نہ ہوئن دنیا تے تھی ویندہ وقت میں پاسے او شبیر کو اپنی عظمت دا ہویا اون بیلے احساس جدہ یار بھی ضرب تے سمر نے پوچھیا تیرا کن گیا پیر عباس سرکار دے غلامو امام علی اکبر پاک تر پین میدان کربلا وچین نعرہ تکبیر دی صدا میرے امام بلند فرمائیے کئی بھی جرت نہیں آمن سامنا کرن حتیٰ کہ جڑا بھی آمیں بنار ہو گئے دے ادھے پیاس نے رنگ دکھائے ادھے پیاس نے شدت دکھائیے میرے امام سواری واپس موڑیے بابے دے کوڑائن آدن بابا پانی
امام دے زبان بہر کڈیے حضرت امام علی اکبر پاک نے عرض کرن بابا میرے کن ڈھیر تساں پیاسے ہو میرے کن زیادہ تھوڑی زبان خشک ہے بابا تساں ڈھیر پیاسے ہو المختصر گل مکاواں ادو یزیدی دیکھ کے حضرت حسین کدے گئے تیرے شیر لگ دے ڈر گئے واپس ول گئے میرے امام ول سواری دیواگ موڑن لگن حضرت امام حسین متھا چم کے فرمیندن پترا او دیکھ میرا نانا نبی تیرے کتے حوض کوثر دے جام چاٹی کھڑے میرا پاپا علی تیرے استقبال واسطے کھڑے جنت دیا حوراں تے فرشتے ملائک موجود ہیں تیرے استقبال واسطے کھڑے بس پتر تھوڑی جی دیر انہیں تے حوض کوثر دے جام نصیب ہونے علی اکبر پاکی میں سواری واپس موڑی ہے آئین ظالمہ نے چار چفیروں گھیرا پاتے علی دلال مرا چل بحرین دے موتی دے دل دا چین حضرت علی اکبر پاک جدا زین تو زمین دے آن لگیا اکڑا پیوے جوان پتر پیا سبین دے بابا میری خبر گیری کر بابا آبے کو سنبھال علی اکبر پاک زین تو زمین تے تشریف گھرنا آن لگیا مولا حسین پاک تر پین ارد گرد رہتن دشمن گھیرا پاتی کھڑے پتر دی آواز تا آن دیئے پر چہرہ نظر نہیں آندا چہرہ نظر نہیں آندا چہرہ نظر نہیں آندا مسلمانوں میرے پاک امام لجپال جدہ قریب گئن بچڑے دے فرمیندن اکبرہ اکھی کھول تیرا پاپا آیا بیٹھا اے اکبرہ میرا لحظے دا مہمان بچڑا میرے نال گال کر آج میں تیرا بول سننا چاہنا آج میں تیرا کلام سننا چاہنا حضرت علی اکبر پاک چند لحظے دے مہمان امام حسین جوان پتر کو چاہتے خیمے وچ گھیرنا ہے چند لحظے دے مہمان فرمیندن پترا اکھی کھول آج آخری باری اپنے پاپے کو کچھ مانگ متے کو دیواں کچھ مانگ متے کو دیواں لوگو اے مولا حسین دا صبر پتر جوان 18 سال دا کریل جوان ہے لاش سامنے جناب جسم سب زخمیں تو چھلنی ہے انہیں جناب والا جسم وچ روح نکلن والی ہے لیکن بلوی میرے حسین صبر دا دامن نہیں چھوڑیا میرے پیر حسین ثابت قدم رائے گئے ہاں البتہ اتنا ضرور ہے جب جوان پتر ٹوٹل پیو کی کمر جھک ویندی ہے پیو دا حوصلہ نہیں رہنگا پیو دی جناب والا صبر جواب دے ویندا ہے لیکن بلوی جڑا پاک حسین دے نوکر ہوئے صبر دا دامن جڑے قائم رکھی بیٹھے ہوئے اللہ کرے صبری میں قائم دائم رہے اللہ دی رضا تیرا دی رہو میرے پاک نبی دے غلاموں مولا امام علی اکبر پاک دیکھ کے آدن پاپا جے کر میری عرضی بنے دے میں کو آخری میری مدینے وچ رہن والی پھیڑ دا دیدار کراؤ چاہ علی دلالی میں انگلیاں کھڑیاں کی تن فرمائے پترا آج دیکھ ان انگلیاں دے درمیان بھیڑ نظر آندھی ہوئی ہے کہنا بابا نظر نہیں آئی فرمائے بل دیکھ بابا نظر نہیں آئی تیجی مرتبہ فرمائے نے ہون دیکھ جدہ ڈٹھے نے آدھن بابا میں کو بھیڑ نظر آ گئی ہے میرا لال کیا بیٹھی کریں دی ہے فرمائے جتوں اٹھ اٹھایا سے سوارا اٹھایا آسے جتھا میرے قدمہ دے نشان لگے آنا انہاں پیران دے نشانہ کو لہتی بیٹھی ہے میرے بلن دیا تانگا لئی بیٹھی یا رسول اللہ میرے بلن دی ہتھاں گالے بیٹھی ہے مسلمانوں ہن جسم دی وچ روح پرواز تھی گئے حضرت امام علی اکبر پاک دا جسم دے وچ روح پرواز تھی گئی ہے جدا جسم وچ جان نکلی ہے میرے پاک امام پتر کوئی میں چا کریں سر جھولی پاتی بیٹھن چہرے تو خون صاف کیتے نے اکھی تو بھائی جان خون صاف کیتے نے ہاتھ دوتے پتر دا خون لگا ہوا ہے بیبیاں قریب ہیں کچھ دن آقا حسین کیا کیفیت ہے عاشق جڑا درد والا جملہ دیتا ہے دل تے لکھی بہت بڑا قیمتی درد والا جملہ ہے یہ ہتھاں دے خون لگا ہوا ہے پاک بی بیا پوچھنا کریں حسین پاک کیا کیفیت ہے میرے امام دیکھ کے کیا دن او جیون میں پرنے علی اکبر کو پرنے سی کوئی ہاں ڈل پوسی میں
آدن سی وال پڑھو اللہ تو سلامت رکھے اے سنن دی چاس اے سناون دی چاس اے محبت جناب والا اے سکون او جی میں پڑھنے علی اکبر کو پڑھنے سی کوئی ہاں دل پوسی میں وانگ مسافر خون والی کئی مہندی لئی ہاں دل پوسی اوے شادی گوٹ کو ہیچ بنے کوئی شادی تھئی ہاں دل پوسی میں وانگو عامر کربل وچ کئی رین نبھائے ہاں دل پوسی اے نبی دے غلاموں میرے ویر بھائی پاپر صاحب جنا پہلی باری میں کو اپنی محفل تے سڈیا ایویں محمد عدیل ویلا گھلتا رہ گیا آج میں کو جناب پتہ تا نہ ایک وقت اسی محمودی قرخانی تے تقریر کرے سا ایک وقت اسی محمودی قرخانی من پڑھ سا پر اے نصیب دی گال ہے مقدر دی گال ہے اے مسلمانوں پاک نبی دے غلاموں جی رب دا حکم جو آگے ہی واسطے اللہ دا قرآن آگے تجھر تو دے تے ایو جی عظمائش تے امتحان دا ویلا آوے تا تسا ایو کجا کیا کرو قالو انا للہ و انا الیہ راجعون میاں سادہ تک کوئی بس کہے نہیں اللہ تا مال آئی اللہ سنبھال کھتے ساڑی تا کوئی تھاج وج کہنی ساڑی تا کوئی طاقت کہنی اللہ دا مال ہی رب سنبھال گیتے اور چند جیو اللہ تو کو صبر دی توفیق رے قربان ونجا حسین دے صبر تو دنیا دا دستور ہے اگے پڑھتے پیان میرے عزیز تو کئی دا پتر کپر تور بنجے پیو ماں بجڑا ہوئے بھائی جان آدنی کو نیڑے نہ آون دے متا پتر دی لاش دے کے ہاں کو چلاوے چکر پھٹ ونجے صدمہ پرداشت نہ کر سکے لیکن قربان ونجا پاک حسین دے صبر تو پتر دی لاش صبر ہے والوی میرے حسین صبر دا دامن نہیں چھوڑیا قربان ونجا ہی واسطے میں پردارانا چلا کوئی مسئلہ کیتا مر بنے پیو کھڑتا میت تو دورے کھول پاکو دی دے بال بیندر جھک بیندی کمر ضرور میں بارو واری چاہاں پیو اکبر دا جڑا سفر دے وچ مشہور پائے تلیاں ٹیک کے پوچھدا کدے کیا میری اکھیاں دا نور حضور دے غلاموں ٹائم بھی میرا پورا تھیون والا ہے سامان بھی آ گیا ہے سونا ذکر سنے بڑی محبت نال نوازے ہوئے بس یہ کچھ میں دسانا چاہنا مسلمانوں صبر دا دامن نہیں چھوڑنا لیکن حسینی کی ہوئے پاک حسین دی سیرت پڑھ کے دیکھو میرے حسین دا صبر ورا الورا ہے میرے حسین دا صبر کتنا بلند و بالا ہے قربان ونجا او صابران دا سلطان میرا 71 لاشا چاہ کے خیمے پہنچائی کھڑے والویا سامان دونوں کر کے آج اللہ راضی ہے آواز قدرت یہ حسین نہ ڈرا دیا ور میں کیوں نہ تھا ایک ایو پاک حسین لجپال کہ لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد
حسینی بھی زندہ باد تے مولا حسین دی پاک ذات بھی زندہ باد اللہ پاک اساں سارے کو صبر حسین سامنے رکھ کے صبر کرن دی توفیق نصیب فرماوے بالوی دلی دعا ہے مولا حسین دی سونی قربانی دا صدقہ اللہ پاک محمد افضل صاحب کو ملک محمد وریام صاحب کو اور بھائی ساجد صاحب کو بھائی عابد